اغیار کا جادو چل بھی چکا، اغیار کا جادو چل بھی چکا، ہم ایک تماشا بن بھی گئے، آپس میں تو لڑنا یاد رہا، دشمن کو مٹانا بھول گئے۔ درود و سلام امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امام اعظم، قائد اعظم، خطیب اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر واسطے ہے۔ حمدہ ثناواں کبریائی برائی سب اللہ سبحانہ و تعالی دے واسطے۔ حضرات، آج دے عظیم و شان خطبہ جمعہ جامع مسجد برکت دے اندر الحمدللہ اللہ نے آج دا اے خطبہ جمعہ واسطے تس احباب دے سامنے مینوں اے شرف حاصل کیتا ہے۔ دعا کرو اج دا ہاڈا ساریاں دا مل بیٹھنا، میرا سنانا، تسا دا سننا اللہ قبول و منظور فرمائے۔ حضرات، میں جو تس احباب دے سامنے آیت کریمہ تلاوت فرمائی ہے، اس آیت دے اندر اللہ فرما رہے نے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ میرے بندے تو مینوں یاد کر، عرش بری تے بیٹھ کے اپنے فرشتیاں دے اندر میں تینوں یاد کراں گا۔ صبح یاد کر، شام یاد کر، ہر لمحہ ہر گھڑی جیرے وری مرضی جیرے وقت مرضی مینوں یاد کر۔ میں اے نہیں کہاں گا او گجراں والے ٹھہر جو پہلا مینوں لاہور والیاں دی سن لیندو۔ اللہ سب دی سندا ہے تے سارے دی اکٹھی سندا ہے۔ اے میرے مالک دی صفات ہے، واللہ سمیع علیم ہے، علیم بذات الصدور ہے، لطیف خبیر ہے۔ اے میرے مالک دی صفات ہے۔ اللہ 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 کتھے یاد آئی مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ ایک دن بغداد دے اندر گئے، نال علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ بھی نے، حبیب الرحمن یزدانی بھی نے، عبداللہ شیخ پوری بھی نے، تے نال محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ بھی نے۔ کہندے نے اسی پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی قبر تے نا کھڑے ہو کے دعا کر رہے ہیں، تے دعا جدو کر رہے ایک آن والا آیا، بابا جی آئے، کہہ لگے بابا جی پیر صاحب دی قبر تے کھلو کے، پیر جی منو کو پتر دو، میں تاڑے درتے آیا ماں کہ منو پتر دو، کو اولاد دو، بیٹی دو، روپیہ دو، پیسہ دو۔ تے مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ نو اللہ نے بڑی بصارت اور بڑی سمجھ عطا کی تھی۔ کہہ لگے پیر صاحب نو پکار نہیں تے فارسی دے اندر پکار، پیر صاحب فارسی جان دے سن۔ بابا جی کہہ لگے نہیں جی مینوں فارسی دے نہیں آندی۔ کہہ لگے پھر بابا جی اونوں پکارو جیری فارسی بھی سندا ہے، پنجابی بھی سندا ہے، ساریاں دی ساری سندا ہے۔ اس واسطے ہر وقت اس مالک نو پکارنا چاہیے ہے۔ وہ مالک نو پکارو، مالک نو یاد کرو۔ اللہ اے نہیں فرماندے تیری ہلے کل سنی اج پھر سن لیے، تینو کر عطا کیتا اج پھر عطا کر دیئے، نہیں نہیں، او مالک کو نام منگو، مالک ناراض ہنداوے، تے مالک کو منگو، مالک کتنا خوش ہنداوے، کتنا خوش ہنداوے۔ صحیح البخاری دے اندر روایت موجود ہے، میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ اجری میں حدیث بیان کرن لگا وانا، اگر یہی حدیث بیان کردا وانا میرے جمعے دا حق ادا ہو سکتا ہے، اتنی پیاری حدیث ہے۔ میرے نبی نے فرمایا جرا بندہ اللہ دا ذکر کردا ہے، اللہ نو یاد کردا ہے،
اس مالک نو ہر وقت ہر گھڑی ہر لمحہ ہر ٹائم اس مالک دا شکریہ ادا کردا ہے نا، اللہ فرماندے نے میں اس بندے نال محبت کرن لگ پیا، پیار کرن لگ پیا واں۔ اللہ دا پیار ساری دنیا تو بہترین اللہ دا پیار ہے، اور میں کہنا ہوں مالک اتنا پیار کرنے والا ہے، 70 ماواں دا ایک طرف پیار ہوئے، کلے مالک دا پیار ایک طرف ہے۔ اللہ فرماندے نے میں اس بندے نال پیار کرنا جیرا میرا ذکر کردا ہے، مینوں یاد کردا ہے، مینوں بڑا پسند ہے بندہ۔ اے پھر پیار ایتھوں تک محدود نہیں رہندا۔ اللہ فرماندے نے جبرائیل جی رب جلیل فرمایا ہے میں اس بندے نال پیار کرنا، فلان بن فلان دے نال میں پیار کرنا۔ اللہ میرے واسطے کی حکم ہے؟ اللہ فرماندے نے جدو میں اللہ پیار کرنا تے جبرائیل تو بھی پیار کریا کر۔ اے پھر پیار اتھوں تک محدود نہیں رہندا۔ اللہ فرماندے نے جبرائیل جاؤ آسمان تے ہر فرشتے نو کہہ دو میرا اللہ اس بندے نال پیار کردا ہے، جبرائیل پیار کردے نے تے آسمان دا ہر بندہ اس بندے نال پیار کرے، آسمان دا ہر فرشتہ اس بندے نال پیار کرے۔ حضرات اے پھر پیار ایتھوں تک محدود نہیں رہندا۔ اللہ فرماندے نے آسمان دے فرشتوں جاؤ دنیا دے ہر بندے دے اندر دل دے اندر ڈال دو اس بندے دی اللہ عزت کر دینے، پیار کر دینے، محبت کر دینے، تسی بھی اس بندے نال پیار کرو، محبت کرو، عزت کرو، اس بندے دی توقیر اور تکریم کرو۔ پھر عزتاں پتہ کی میں مل دیاں نے؟ حاجی صاحب، قاری صاحب، علامہ صاحب، نمازی صاحب، اللہ اس طرح پیار اپنا عطا کر دینے، عزتاں عطا کر دینے۔ لیکن کدن اللہ پیار باندے نے؟ بولو جرا اللہ دا ذکر کردہ ہے، اللہ نے یاد کردہ ہے، ہر وقت ہر گھڑی اس مالک دا شکریہ ادا کردہ ہے، اللہ دی نے شکری نہیں کردہ۔ مالک کائنات دا قرآن خالق کائنات فرما رہے نے، مالک کائنات فرما دے نے فَاذْكُرُونِي اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ اللہ فرماندے نے میرے بندے تم نو یاد کر، عرش بری تے بیٹھ کے میں تینوں یاد کراں گا۔ اللہ دا یاد کرنا کتنا پیارا ہے، اللہ دی محبت، اللہ دا پیار۔ اللہ دا یاد کرنا کی ہے؟ اللہ دی محبت، اللہ دا پیار۔ اللہ فرماندے نے تمہیں نو یاد کر، یاد تو مراد اللہ نو یاد کس طرح کرنا میں؟ نماز دے اندر اللہ نو یاد کرنا میں، قرآن پڑھ دیا اللہ نو یاد کرنا میں، تہجد پڑھ دیا اللہ نو یاد کرنا میں، یعنی کہ اس طرح کہہ لو نماز پڑھنا مقصد اللہ نو یاد کرنا میں، تہجد پڑھنا یعنی کہ اللہ نو یاد کرنا میں۔ اللہ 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 میں تے گلی گلی نگر نگر کیا کرنا ماں، ذکر اللہ دا بڑا نیرالا، اور ذکر اللہ دا بڑا نیرالا، ٹوٹے دلانو جوڑن والا۔ بولو بولو سستی دور کر کے بولو سبحان اللہ۔ اللہ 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 فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ۔ اللہ فرماندے نے ایمان والے دے دلوں نو سکون اودو ملدا وے، دلوں نو اطمینان اور راحت اور چین اودو ملدی ہے جدو ایمان والے اللہ دا ذکر کردے نے۔ ذکر اللہ دا بڑا نیرالا، ذکر اللہ دا بڑا نیرالا، ٹوٹے دلانو جوڑن والا۔ تو ذکر دے موتی رول بندے اللہ ہی اللہ،
بول بندے اللہ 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 فرماندے نے میرا ذکر کرنا میں اور جیرا بندہ اللہ دا ذکر کردا وے اور اللہ پاک نے نا اپنے قرآن پاک دے اندر فرمایا ہے اللہ فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ اللہ فرماندے نے ایمان والیاں دے دلاں نو سکون اودوں ملدا وے ایمان والیاں دے دلاں نو چین اودوں ملدا جدوں اللہ دا ذکر کردے نے اللہ نو یاد کردے نے ہر وقت ہر گھڑی ہر لمحہ اللہ نو یاد کردے نے نماز دے اندر اللہ نو یاد کردے نے اللہ فرماندے نے پھر جڑا بندہ مینوں یاد کردا وے عرش بری تے بیٹھ کے میں اس بندے نو یاد کرنا وا عرش بری تے بیٹھ کے اللہ اس بندے نو یاد کردا ذرا توجہ تہاڈی میری طرف رہے نا انشاءاللہ گلاں دی سمجھ آئے گی اللہ دی رحمت دے نال صحیح مسلم دی روایت وے میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد پھر بولو میرے نبی نے فرمایا جرا میرے تے ایک مرتبہ درود پڑھدا ہے نا اللہ اس بندے دے 10 گناہ معاف کر دے نے 10 درجات بلند کر دے نے 10 رحمتاں عطا کر دے نے اور جیرا بندہ جمعے دے دن میرے نبی تے کثرت نال درود پڑھدا ہے میرے نبی نے فرمایا میں محمد اس بندے دی سفارش کراں گا اتنا پیارا درود سبحان اللہ پڑھو ہاں جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ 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 او بیلیا حضور دیاں سنتیں اپنایا کر بیلیا حضور دیاں سنتیں اپنایا کر دن راتی سونے تے درو دب چایا کر اور دن راتی سونے تے درو دب چایا کر او کر رہن گیاں ہمیشہ خوشحالیاں رب بے جدا درود دیاں ڈالیاں رب بے جدا درود دیاں ڈالیاں پیار سونے آقا دا سینے وچ ہوئے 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 کلی ایک رین نو مدینے وچ ہوئے جڑے چاہندے نے نا اللہ مدینے بلائے مکے بلائے بولو سبحان اللہ پیار سونے آقا دا سینے وچ ہوئے پیار سونے آقا دا سینے وچ ہوئے کلی ایک رین نو مدینے وچ ہوئے بندہ رج رج کے تکے پھر جالیاں رب بے جدا درود دیاں ڈالیاں رب بے جدا درود دیاں ڈالیاں درود بھی اللہ پاک دا ذکر وے درود بھی اللہ دا ذکر وے سبحان اللہ میرے نبی دا بھی ذکر وے میرے نبی تے درود پڑھیا کرو کیونکہ اللہ بھی پڑھدا وے اللہ فرماندے نے نماز پڑھیا کرو پر نماز پڑھیا کرو روزے رکھیا کرو لیکن خود اللہ نماز پڑھ دے میرے نبی اللہ نے فرمایا روزے رکھیا کرو لیکن اللہ خود روزے رکھ دے حج کریا کرو لیکن اللہ خود حج کر دے فرمایا درود پڑھیا کرو کیوں عرش بریت بیٹھ کے میں محمد سونے تے بھی درود پڑھنا وا درود اللہ بھی پڑھدا ہے تے اسی بھی پڑھنا ہے کیوں درود اللہ دا ذکر ہے دے اندر اللہ دا بھی ذکر ہے میرے سونے محمد دا بھی ذکر ہے اللہ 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 میں جو بات کر رہے ہیں سا اللہ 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 فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون اللہ فرماندے نے تم انہوں زمین تے بیٹھ کے یاد کر عرش بری تے بیٹھ کے میں تینوں یاد کرانگا صحیح مسلم دی روایت میں اگر توجہ تیری میری طرف رہے انشاءاللہ ایک ایک لفظ دی سمجھ آئے گی میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آپ نے فرمایا جدو بندہ نماز شروع کر دائے، نماز تو پہلے کی پڑھ داوے، سلام پڑھ داوے، اس وقت سورۃ الفاتحہ پڑھ داوے۔ میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا جرا بندہ سورۃ فاتحہ شروع کر دائے، پہلے لفظ کی پڑھ دائے الحمدللہ رب العالمین۔ آسمانہ دا مالک آسمان تے بیٹھ کے فرماندا وے، او میرے فرشتیو حمیدنی عبدی، میرے بندے نے میری حمد بیان کیتی ہے۔ اللہ اللہ اللہ، پتہ چلیا اللہ بندے دی ہر ادا نو نوٹ کردا ہے اور اللہ بندے دی ہر سوال دا جواب دیندا وے۔ جو انسان ادا کردا ہے، جو انسان نماز پڑھدا ہے، قرآن پڑھدا ہے، انسان زمین تے بیٹھ کے پڑھدا ہے، عرش بری تے بیٹھ کے میرا مالک انہوں بھی یاد کردا ہے، اودا بھی ذکر کردا ہے۔ اللہ اللہ اللہ۔ جدو انسان پہلی عید پڑھدا وے، کیری عید را توجہ میری طرف رہے، پڑھو ہاں، الحمدللہ رب العالمین۔ آسمانہ دا مالک فرماندا ہے حمیدنی عبدی، او میرے فرشتوں میرے بندے نے میری حمد بیان کیتی ہے۔ پھر انسان کی کہندا ہے الرحمن الرحیم۔ آسمانہ دا مالک آسمان تے بیٹھ کے کہندا ہے اسنا علی عبدی، میرے بندے نے میری ثنا بیان کیتی ہے۔ پھر انسان کی کہندا ہے مالک یوم الدین۔ آسمانہ دا مالک آسمان تے بیٹھ کے اپنے فرشتیاں دے اندر کہندا وے مجدنی عبدی۔ اللہ فرماندے نے میرے بندے نے میری بزرگی بیان کیتی ہے۔ اللہ فرماندے نے میرے بندے تیری نماز تیرے کلے دی نہیں رہی، بلکہ ان تیری نماز تیرے میرے درمیان تسلیم ہو چکی ہے۔ میرے بندے تو میں کو منگدا جا، میں تینوں عطا کردا جاواں۔ انسان نماز دے اندر کوئی کوٹھی بنگلہ روپے پیسے نہیں منگدا، بلکہ کی منگدا وے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ میں نماز سے کی منگا گا؟ روپیہ نہیں منگا گا، کوٹھی بنگلہ نہیں منگا گا، میں مانگنا مت کی منگنا وا سیدھا رستہ دکھا دے، رستہ بھی انہاں لوگاں دا جنہ تے تیرا انعام ہویا وے۔ اللہ نے انعام والے اندہ بھی ذکر کیتا، اللہ اللہ اللہ، اولئک الذین انعم اللہ علیہم من النبیین۔ پہلے لوگ کہہ رہے نے سبحان اللہ سبحان اللہ، اللہ ہنو انہاں دا ساتھ نصیب فرما۔ پہلے انعام والے لوگ من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ فرماندے نبیان دا ساتھ منگیا کرو، صدیقین دا ساتھ منگیا کرو، شہداء دا ساتھ منگیا کرو، صالحین دا ساتھ منگیا کرو۔ اے چار لوگاں دا ساتھ اللہ نو سارے نو نصیب فرما دے۔ اللہ اللہ اللہ۔ لیکن ملے گا کنہاں نو؟ جڑے اللہ دا ذکر کر دینے، اللہ نو یاد کر دینے، نماز پڑھ دینے، روزے رکھ دینے، تہجد پڑھ دینے، نوافل ادا کر دینے۔ سبحان اللہ۔ تے جنہاں نے رمضان دے روزے بھی رکھے نے انہاں نے تے ملن ہے گی ملن انشاءاللہ، اللہ دی رحمت دے نال اور اللہ دے فضل دے نال انشاءاللہ۔ اللہ اکبر اللہ۔
کنہ نو ملن گے جڑے نماز پڑھ دینے قرآن پڑھ دینے اللہ نو یاد کر دینے سبحان اللہ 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 فرمان دینے تمہیں نو یاد کر عرش بری تے بیٹھ کے میں تینو یاد کرانگا اللہ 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 اگر توجہ تیری میری طرف رہے انشاءاللہ اگلی حدیث سناواں گا ایمان تازہ ہوئے گا میرے تیرے محبوب پیغمبر جناب محمد بولو بولو اور جی بولیا کرو صلی اللہ آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں آؤ آج مل کے ذکر حبیب کریے آؤ آج مل کے ذکر حبیب کریے اپنا بلند تے نصیب کریے اپنا بلند تے نصیب کریے جنت نو جامن لے راواں مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں اللہ اکبر کتھے یاد آئے اللہ اکبر اللہ ہڈے نا پیغام ٹی وی تے ایک سکالر بیٹھ دے نا تن درود دی فضیلت دساں ایمان تازہ کرن واسطے سچی بات دس لگا ماں پیغام ٹی وی تے ہڈے ایک سکالر بیٹھ دے نا انہوں نے ایک گل سنائی کہہ لگے میرے دل دا اپریشن ہونا لاسی دل دا میں مریض بندہ سا ملک پاکستان دے اندر علاج کریں لیکن آرام نہ آیا کہنے میں ترکی دے اندر چلا گیا علاج کران واسطے سچی گل تو اندر سننے آما درود دی کتنی فضیلت ہے اسی جدو بولی ہے نا تو بڑے مجبور جو کہ بولنے درود پڑھنے خوش ہو کے پڑھیا کرو مسکرا کے پڑھیا کرو میرے نبی تے درود اوہ اللہ دی قسم اتنا پیارا نبی ہے تے اتنے پیارے نبی دے پیارے امداد نال پڑھیا کرو درود جون کے پڑھیا کرو دلوں پڑھیا کرو اللہ اکبر کہندے جی میں ترکی دے اندر چلا گیا علاج کران واسطے کہندے انہوں نے منو کہا اپنا لباس چینج کر لو تاڑا 2 گھنٹے بعد آپریشن شروع ہو جائے گا کہندے میں لباس چینج کیتا اللہ اکبر کہندے میں جدو لباس چینج کر کے بیڈ تے لیٹیا مانا ایک میں کو لبنانی نرس بیٹھی ہے تو انہیں عربی چاہ کیا کیا تانو درود آندہ ہے کیا تانو درود آندہ ہے وہ بڑے تعجب نال اگو عربی جی جواب دے لگے میں عالم ہاں میں شیخ ہاں میں مولوی ہاں منو کیوں نہیں درود آندا لبنانی عورت لڑکی کہہ لگی اگر تینو درود آندا ہے تو پھر تیرے دل دے مرض ختم ہو جانے چاہیے دے سن پھر تیرے دل دے مرض ختم ہو جانے چاہیے دے سن کہ تو پاکستان چو چلے ترکی دے اندر اپنے دل دا علاج کرانوا سے آیا ہے اور اتنے یقین نال کہہ لگی کہندی دلو درود پڑھ اللہ تیرے دل دے مرض ختم کر دے گا کہندا میں اسی وقت انہاں لمحیاں تے بیٹھ کے میں دلو درود پڑھیا 2 گھنٹے دے بعد آپریشن کرنے واسطے آئے چیک کیتا کہندے تاڑے دل دا تے مرض ہے ہی کوئی نہیں ہے تاڑے دل دا مرض ہے ہی نہیں ہے اور لوگوں یاد رکھو دل دا مرض ختم ہوئے گا درود دے نال دل دی پریشانی ختم ہوئے گی درود دے نال رزق دے اندر فراوانی ہوئے گی درود دے نال ہاں کران دے اندر خوشحالیاں ہون گیاں درود دے نال کران دے اندر پریشانیاں ختم ہون گیاں تے درود بھی اللہ دا ذکر وے سبحان اللہ درود بھی اگر تسی میرے نال بول دے رہو نا انشاءاللہ مزہ آئے گا درود بھی اللہ دا میرے سونے حبیب دا بھی ذکر وے اللہ دا بھی ذکر وے اللہ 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 اگلی حدیث سناوا ایمان تازہ ہوئے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وے جرا بندہ مسجد جاندہ وے مسجد آ کے بسم اللہ پڑھ کے صحیح سنت دے مطابق وضو کر دائے
تے وضو کرن تو بعد پتہ کی پڑھدا ہے؟ اشہدو اللہ الہ، میرے نال پڑھو، اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمدا عبدہ و رسولہ۔ دوسری دعائیں پڑھتا وے، اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ میرے نبی نے فرمایا جرا بندہ یہ دو دعاواں پڑھدا ہے اللہ اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول دیندا وے۔ اللہ اس بندے واسطے جنت دے، بولو تو صحیح۔ اور میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا جرا بندہ اے پڑھدا ہے اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، تے دوسری دعا پڑھدا ہے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ میرے نبی نے فرمایا میں محمد اس بندے دا ہاتھ پکڑ کے جنت دے اندر لے کے جاواں گا۔ دعا ایڈی لمبی چوڑی، پڑھو ہم میرے نال، اشہد ان لا الہ، اے بھی کیا اللہ دا ذکر کیے، آئیدہ موضوع کیے اللہ دا ذکر، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ فرمایا جرا بندہ اے دو کلمات پڑھدا وے میں محمد اس بندے دا ہاتھ پکڑ کے جنت دے اندر لے کے جاواں گا۔ اللہ کتے اللہ جنت دے 8 دروازے کھول رہا وے، کتے میرے نبی نے فرمایا میں محمد اس بندے دا ہاتھ پکڑ کے جنت دے اندر لے کے جاواں گا۔ کتے میرے نبی نے فرمایا جرا بندہ دو کلمات پڑھدا وے، دو ذکر کردا وے، اللہ اس بندے واسطے آسمان دے 7 دروازے کھول دیندا وے۔ یارو کتنا خوش نصیب بندہ وے جدے واسطے اللہ عرش دے دروازے کھول دیندا ہے۔ معاشرہ ہے نا، کسے واسطے تھانے دا دروازہ کھلے نا بڑا اچھا ویلکم ہوئے، اہلن سہلن مرحبا ہویا ہوئے، تے انسان دے پیری تھلے جاندے جناب آج میرا استقبال ہویا تھانے دے اندر، آج ایم پی اے دے ڈیرے تے میرا استقبال ہویا جناب، انہاں دے ڈیرے دے دروازے میرے واسطے کھلے۔ اور لوگوں وہ مالک کتنا عظیم ہے جرا مالک اپنے بندے واسطے آسمان دے 7 دروازے کھول دیندا ہے۔ تے کدے واسطے کھولدا ہے سنو گے انشاءاللہ کدے واسطے؟ پہلا ذکر جرا بندہ کردا وے، ذکر مشکل نہیں ہے، بڑا آسان ذکر وے، اے چھوٹے جے بچے کو بھی پوچھو گے انہوں بھی ذکر آندہ ہوئے گا، لیکن شرط ہے وے ذکر سنن تو بعد ذکر نو یاد کرنا وے انشاءاللہ، بولو ذکر نو یاد کرنا وے انشاءاللہ، بما سند انشاءاللہ، ہر چیز دا حوالہ میرے کول وے، اللہ دی رحمت دے نال پورے ذمہ داری نال بات کر رہے ہیں، اللہ دی رحمت دے نال میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا وے جرا بندہ کی پڑھدا وے لا الہ الا اللہ محمد رسول اللہ، کلمہ مشکل کلمہ ہی ہے نا، فرمایا جرا بندہ دلو اخلاص نال مخلص ہو کے اے پڑھدا وے لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ اس بندے واسطے آسمان دے 7 دروازے کھول دیندے نے۔ آسمان دے بولو تو صحیح کلمہ کہہ رہا ہے، بولو پڑھو پڑھو،
لا الہ الا اللہ محمد الرسول اللہ. ایک کلمہ جرا بندہ پڑھدا وے اللہ اس بندے واسطے آسمان دے ستوں دروازے کھول دیندے نے. دوسرا ذکر میرے تیرے محبوب نبی نے فرمایا جرا بندہ پڑھدا ہے اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرتا واسیلا. جڑا بندہ اے بھی ذکر پڑھدا وے اللہ فرماندے نے بندے دا ذکر سنن واسطے میں آسمان دے ستوں دروازے کھول دینا وا. اللہ آسمان دے ستوں تے اے ذکر پتہ کدوں پڑھیا جاندا ہے؟ اج کل تے ویسے بھی الحمدللہ عید دے دن نے اج بھی عید دا دن ہے پتہ ہے نا ماشاءاللہ. تے اسی کی پڑھنے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد. اگلے الفاظ اللہ اکبر کبیرہ والحمد للہ کثیرہ وسبحان اللہ بکرتا واسیلا. فرمایا جرا بندہ یہی الفاظ پڑھ لیندے نا اللہ اکبر کبیرہ والحمد للہ کثیرہ وسبحان اللہ بکرتا واسیلا اللہ اس بندے واسطے آسمان دے ستوں دروازے کھول دیندا وے. یہ ذکر چھوٹے چھوٹے ذکر جڑے یاد بھی کرن دی ضرورت ہر بندے نو آندے نے. معصوم بچہ کھڑا کر لو انہوں بھی آن گے لیکن وجہ ہے کہ انشاءاللہ اسی پڑھنا ہے اللہ دی رحمت دے نال. اس ذکر انشاءاللہ اسی کرنے نے اللہ دی رحمت دے نال. سبحان اللہ سبحان اللہ. اور میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا دو وقت ایسے نے یعنی کہ دو دن ایسے نے جنہ دنہ دے اندر اللہ آسمان دے ستوں دروازے کھول دیندا وے. اللہ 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 کیرے کیرے دن نے فرمایا ایک سموار دا دوسرا جمعرات دا. ایک سموار دا تے دوسرا فرمایا انہاں دونوں دنہ دے اندر اللہ آسمان دے ستوں دروازے کھول دیندا وے. سبحان اللہ. میرے نبی نے کسی نے پوچھا یا رسول اللہ تسی سموار اور جمعرات دا روزہ کیوں رکھ دے ہو؟ فرمایا سموار اور جمعرات دے دن ہر بندے دے اعمال اللہ دے سامنے پیش کیتے جاندے نے. چاہے بندہ نیک ہے چاہے بندہ گناہگار ہے چاہے اللہ دا بڑا برگزیدہ ہے اللہ دا ولی ہے حتیٰ کہ کوئی پیغمبر ہے کوئی نبی ہے اللہ دے سامنے ہر بندے دے نامہ اعمال پیش کیتے جاندے نے. نامہ اعمال تے فرمایا میں اس واسطے جمعرات اور سموار دا روزہ اس واسطے رکھنا وا کہ جدوں بھی میرے اعمال اللہ دے سامنے پیش کیتے جان میں روزے دی حالت چ ہوواں. سبحان اللہ. میں محمد اس وقت روزے دی حالت چ ہوواں. کدی اللہ دی قسم ہاڈے دل چ نہیں آیا ہاڈے ذہن چ نہیں آیا. ایک دن نا ایتھے ہاڈے کوئی مسجد برکت چ ماشاءاللہ ہی بس ایک طالب علم پڑھدا وے انہوں سموار دا روزہ رکھا. دیکھو کتنی جہلیت ہے. تے کسی نے آخیا جی ہاں سب بوتل پی لو. انہوں نے کہا جی میرا تے روزہ ہے سموار دا. لے جی یہ کہڑا روزہ آ گیا سموار دا بھی کوئی روزہ ہوندا؟ اسی تے اہی سنی دا ہے کسی نے رمضان دے ہی روزے ہوندے نے سموار دا بھی کوئی روزہ ہوندا ہے. اللہ اکبر. بھائی اسی عاشق رسول بنے پھرنے ہانوں اتنا ہی نہیں پتا کہ میرے نبی نے سموار دا بھی روزہ رکھیا جمعرات دا بھی روزہ رکھیا ہے. کدے مسلمان رہ گئے ہیں کدے کلمہ گو رہ گئے ہیں. میں تو کیا کرنا ان کلمہ بھی یہی انداز سے رہ گیا ہے. پاکستان کا مطلب کیا کھادا پیتا رائے پیا بس پاکستان دا ان کی اور کی مطلب رہ گیا. اللہ میرے توبہ. فرمایا دو ذکر ایسے نے او پڑھن دے نال اللہ آسمان دے ستوں دروازے کھول دیندا وے. دو دن ایسے نے جنہ دے اندر اللہ آسمان دے ستوں دروازے کھول دیندا وے. چار وقت ایسے نے جنہ وقتاں دے اندر اللہ آسمان دے دروازے کھول دیندے نے. اگر توجہ میری طرف رہے انشاءاللہ میں گناواں چار وقت کیرے کیرے نے اللہ آسمان دے دروازے بولو تو صحیح اللہ آسمان دے دروازے کھول. پہلا وقت میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بے جدو ظہر دی اذان ہو جائے اس طرح کہہ لو کہ جدو زوال دا وقت آنا ہے نا
یعنی کہ ظہر دی اذان تو بعد تے نماز تو پہلا اے وقت اللہ آسمان دے ستوں دروازے کھول دیندے نے. اللہ دی قسم اتنے اسی بے خبر ہاں، یقین منو اس تو پہلا مینوں بھی نہیں سی پتا کہ اللہ اس وقت بھی آسمان دے دروازے کھول دیندا ہے. اللہ دیاں اتنیاں رحمتاں جنہ تو اسی محروم ہاں، ہانوں پتہ ہی نہیں مالک کتنا بے نیاز ہے. اللہ اکبر. میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا ظہر دے وقت یعنی کہ ظہر دی نماز تو پہلا اللہ آسمان دے ستوں دروازے کھول دیندے نے. ایک صحابی رسول آیا نبی پاک دے کول، یا رسول اللہ ذرا دسو تے صحیح نا تسی ظہر تو پہلا 4 رکعتاں پڑھ دیو کی وجہ وے؟ فرمایا میں اس واسطے پڑھنا وا، میں ظہر تو پہلا 4 رکعتاں پڑھاں اس وقت اللہ دے آسمان دے دروازے کھلے ہوندے نے. میں محمد چاہنا وا اللہ دے آسمان دے ستوں دروازے کھلے ہون، اللہ آسمان تو دیکھدا ہووے تے میں محمد نماز دے اندر مصروف ہوواں. دعا کرو اے اللہ جذبہ ہاڈے اندر بھی اللہ پیدا فرمائے. پہلا وقت ہو گیا کیڑا؟ زوال دے وقت. اللہ آسمان دے بولو بولو اللہ آسمان دے ستے دروازے کھولدا وے. تے کیدے نال اللہ اودو کھولدا ہے جدو انسان ظہر تو پہلا 4 رکعتاں پڑھدا ہے. میرے نبی نے فرمایا ہے میں ظہر دی 4 رکعتاں اس واسطے پڑھنا وا ادا پڑھن دا اجر اور فضیلت ہے وے. نبی پاک نے فرمایا اللہ تہجد جتنا ثواب عطا کردا ہے. ظہر تو پہلا جڑا بندہ 4 رکعتاں پڑھدا ہے اللہ کتنا ثواب عطا کردے نے؟ تہجد جتنا اللہ ثواب عطا کردے نے. اور اگلی حدیث سنو نا ایمان تازہ ہو جائے. میرے نبی نے فرمایا میں محمد ظہر تو پہلا 4 رکعتاں اس واسطے پڑھنا وا، فرمایا جڑا بندہ پڑھدا ہے نا ظہر تو پہلا 4 رکعتاں اللہ اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دیندے نے، جنت نو واجب کر دیندے نے. کنیاں رکعتاں تے کدوں پڑھنیاں نے؟ بولو بولو کدوں؟ ظہر تو پہلے اینو کہا جاندا سنتاں. سنتاں دا اے عالم ہے تے فرضاں دا کی ہوئے گا؟ سبحان اللہ. اللہ فرضاں دا کنا اجر عطا کرنگے. اللہ اکبر. پہلا وقت کہہ رہا ظہر تو پہلا اللہ پاک آسمان دے ستوں دروازے کھول دیندے نے. دوسرا وقت میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا ہے جیڑا بندہ ایک نماز تو دوسری نماز دی فکر کردا وے اللہ فکر عطا فرمائے. یعنی کہ ظہر دی نماز پڑھ لیے اثر دی انسان انتظار کردا ہے فکر کردا وے جلدی دے نال اثر دی نماز دا ٹائم ہو جائے میں نماز پڑھاں اللہ نو یاد کراں. میرے نبی نے فرمایا اس وقت بھی اللہ آسمان دے دروازے کھول دیندا وے. نبی پاک صلی اللہ علیہ وسلم مغرب دے وقت مسجد نبوی دے اندر تشریف لے کے آئے. صحابہ اکرام نے مغرب دی نماز پڑھی. فرمایا لوگ تے مغرب دی نماز پڑھ کے چلے گئے نے تسی ایتھے بیٹھے ہو. فرمایا رسول اللہ اسی اس واسطے ایتھے بیٹھے ہاں ہانو فکر اگلی نماز دی عشاء دی نماز جلدی دے نال آ جائے اسی عشاء دی نماز پڑھ لیے. میرے نبی نے فرمایا اللہ تاڑے جیسے بندیاں واسطے اللہ آسمان دے دروازے کھول دیندا وے. اللہ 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 او اتنا عظیم انسان وے جدے واسطے اللہ آسمان دے دروازے کھولدا وے. اللہ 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 یاد کریا کرو اس مالک نو. تیسرا وقت میرے محبوب پیغمبر نے فرمایا وے تیسرا وقت او وے جس وقت اللہ آسمان دے دروازے کھول دیندا وے. فرمایا جدو ادھی رات دا وقت ہو جاندا وے اللہ آسمان دے ستوں دروازے کھول دیندا وے. اللہ اپنا عرش چھڑ کے آسمان دنیا تے آ جاندا وے. اللہ آ کے وعدہ لگاندا ہے کوئی گناہگار جڑا بندہ اپنے گناہاں دی معافی منگ لوے او میں بڑا غفور رحیم ہاں آ جائے میں کو منگ لے میں عطا کر دواں. کسی مشکل دے اندر پھسیا وے میں اپنا عرش چھڑ کے آسمان دنیا تے آیا ماں او میرے بندے تو اپنا نرم گرم بستر چھڑ کے ذرا مسلے تے سوار تے ہو تے سینا میں کو مانگ دا جا میں کو مانگ دا نہ سنگ میں تینو عطا کردا نہ سنگاں گا. میں کو مانگ میں تینو عطا کراں بلکہ میں کو نہ منگے گا میں تیرے نال ناراض ہو جاواں گا. میں تے کیا کرنا اللہ پاک فرماندے نے میں کو مانگ دا نہ سنگیا کر میں تینو عطا کراں. اللہ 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 آجا مانگ لے جو تو
جانا وے تیرا رب ہاں کیوں شرمانا وے بوئے غیرات کیوں تو جانا وے پڑھو لا الہ بولو بولو پڑھو لا الہ الا اللہ مینوں ملن دا لگدا کرایا نہیں کتے دور محل میں بنایا نہیں لاہور جاؤ گے سیمن جاؤ گے پاک بدن جاؤ گے کرایہ لگے گا کہ نہیں بولو بولو لگے گا کرایہ پھر جناب پیر صاحب دی ون سمنیاں فرمائشان ون سمنے نکھرے لیکن اللہ دی قسمیں اللہ فرماندے نے میرے در تے آ جا ایک مرتبہ میرے دروازے نو کھٹ کھٹا لے میں تیری ایک آواز سے 100 مرتبہ لبیک کہاں گا اور جتنے بھی گناہ لے کے آئیں گا میرے در تے آ جا میں تیرے سارے گناہاں نو معاف کر داں گا کدوں اللہ فرماندے نے انہاں اکھاں چو ایک آنسو بہا لے آنسو نہیں فرمایا ایک مکھی دے پڑ جنہ آنسو بہانا تیرا کم میں فرمایا رخساراں دے بعد خوشک ہوئے گا پہلا میں سارے گناہ معاف کر دواں گا اللہ دسو ہاں اپنی ایمانداری نال رمضان چ الحمدللہ اسی ساری اعمال کر دے رہے ہیں نیک اعمال کر دے رہے ہیں تو جس طرح رمضان گزریا وے شیطان تے کھولدا وے اور میری طرف دیکھو شیطان تے کھولدا وے اللہ میری توبہ انسان بھی پتہ نہیں کھل جاندہ وے اپنی ایمانداری نال دسو حسین میاں دے سامنے کیویں جناب رش لگا ہے دسو اور اے دسو ہاں کہ کیا مالک ہانو صرف 1 مہینہ کھلاندا وے کہ اسی صرف 1 مہینہ اس مالک دا شکریہ ادا کرنا ہے ساری زندگی او مالک کھلاندا ہے تینوں بھی کھلا رہا ہے تیری اولاد نو بھی کھلا رہا ہے جڑے تیرے گزر چکے نے اللہ انہاں نو بھی کھلا رہا ہے تیرے آن والے نو بھی اللہ کھلائے گا اللہ ایک کدی بھی نہیں کہندا تو مینوں پکارنا بند کیتا ہے میں تینوں عطا کرنا بند کر دیتا ہے کدی مالک نے کیا ہے ساری دیاری اسی گناہ کرنے ہاں ساری دیاری نافرمانیاں تے جس طرح جناب ساری دیاری نافرمانی کر کے بستر تے لیٹنے آ تے اللہ پھر کہندا میرے بندے میرے کو مانگ لے پھر انسان اتنا لاپرواہ وے پھر نہیں مانگدا اس مالک دے کول پھر نہیں گناہاں دی معافی مانگدا تے جدو ادھی رات دا وقت ہوندا ہے نا اللہ فرماندے نے ہون آ جا میرے در تے اللہ کی فرماندے نے اوئے ہون آ جا میں اپنا عرش چھڑ کے آسمان دنیا تے آیا ہاں میں اتنا عظیم رب ہاں الرحمن علی العرش استوا میرا عرش بھی عظمت والا ہے میں بھی عظمت والا ماں میں بھی قدرت والا ماں میری قدرت دے شاہکار تو کیا جاننے وما قدر اللہ حق کا قدری انسان تو اللہ دی قدر نو پہچان نہیں سکیا انسان تو اللہ دی قدر نو جان نہیں سکیا جس مالک نے تیرے واسطے زمین بنائی تیرے واسطے آسمان بچھائے آسمان نو بلندیاں تے بچھا کر کے پھر تیرے میرے واسطے رحمتاں دی بارش برسائی ہے اس مالک دا اسی کی قدر پایا ہے رمضان گزرے ہڈی ہوا بدل جاندی ہے سنا ہے کہ رمضان آ رہا ہے اب نمازیوں کا سنا ہے کہ رمضان جا رہا ہے اب نمازیوں کا اللہ اکبر اب پکے نمازی بنو انشاءاللہ بنو گے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد سارے بولو پچھلا محلہ نرا دے اچھی بولو صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آپ نے فرمایا بے جیرا بندہ زہر دیاں 4 رکعتاں پڑھدا وے اللہ اس بندے تے جہنم نو حرام کر دیندے نے جنت نو واجب کر دیندے نے یہ پہلا ٹائم ہے جس وقت اللہ آسمان دے 7 دروازے کھول دے دوسرا ٹائم میرے تیرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ آسمان جدو ادھی رات دا وقت ہوندا وے اللہ آسمان دے چھتوں دروازے کھول دیندا وے اللہ اللہ تے اللہ آسمان نے دنیا تے آ کے آوازاں لگاندا وے ہے کو میرا بندہ میں کو اپنے گناہاں دی معافی منگ لے ہے کوئی ایسا بندہ جنا مشکل دے اندر مبتلا ہووے او دی میں مشکل دور کر دواں او میرے بندے میں کو منگدا نہ سنگ میں کو منگدا جا میں تینوں عطا کردا جاواں اللہ تے کہندے نے آجا مانگ لے جو تو چاہنا وے تیرا رب ہاں کیوں شرمانا وے بوئے غیراں تے کیوں تو جانا وے پڑھو لا الہ الا اللہ جنہاں نوں آندا صرف او پڑھو جنہاں نوں نہیں آندا انہاں نال کوئی گلا نہیں پڑھو لا الہ الا اللہ مینوں ملن دا لگدا کرایا نہیں کتے دور محل میں بنایا نہیں بوئے چوکی دار بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ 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 پاک فرماندے نے جدو ادھی رات دا وقت ہوندا ہے اللہ پاک آسمان دے ستوں دروازے کھول دیندا وے اللہ اپنے بندے نو پکار دینے میرے بندے میں عرش بری چھڑ کے آسمان نے دنیا تے آیا ماں تیری خاطر آیا ماں میرے بندے تو میرے نال اتنا ناراض ہو گیا میں کہ تو اتنا مناسب نہیں سمجھیا میں اپنا عرش چھڑ کے تیرے واسطے آیا ماں تے اللہ دی قسم تو نہیں میرے کول آندا اللہ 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 میرے کول آ مسلح تے آ جا مسلح تے سوار ہو جا اللہ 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 میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وے پھر اللہ ہر بندے دی دعا سندا وے لیکن دو بندیاں دی دعا نہیں جو سندا آسمان دے دروازے کھلے بھی ہون تے اللہ دو بندیاں دی دعا سندا بولو بولو اللہ دو بندیاں دی دعا سندا یاد رکھ لو وہ اکثریت اے چیزاں ہاڈے اندر پائیاں جاندیاں نے فرمایا پہلا بندہ ہو جدی اللہ آسمان دے دروازے کھول کے اور ادھی رات نو بھی نہیں جو سندا توبہ نہیں جو قبول کردا پہلا بندہ ہوئے جیری مرد ہوئے یا عورت ہوئے ادھی رات ہو جائے تے اللہ دے نال نافرمانیاں کرے یعنی کہ فحش کم کرے بدکاریاں کرے ادھی رات دے وقت اس مالک نو ناراض کرے بدعمالیاں کرے ہاں فحش کم کرے فحاشی تے اریانی دے اندر مبتلا ہو جاوے میرے نبی نے فرمائے چاہے نوجوان ہووے چاہے بوڑھا ہووے چاہے عورت ہووے چاہے مرد ہووے اللہ ایسے بندے دی بھی اللہ توبہ قبول نہیں جو کردا دوسرا بندہ ہووے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا وے جرا بندہ سود کھاندا وے یا سود لیندا وے اللہ اس بندے دی بھی توبہ قابل قبول نہیں جو کردا اللہ میری توبہ کتھے کتھے روئیے اج تیرا میرا پاکستان تے سود دی بنیاد تے چل رہا وے اج اسی کیوں ذلیل ہو رہے ہیں اللہ دی قسم کیوں ذلت دا سامنا کرنا پے رہا وے پورا پاکستان سود دی بنا تے چل رہا وے انہاں حکمراناں نو اللہ ہدایت دے دا وے اللہ میری توبہ سود در سود اللہ دی قسمیں لوگاں واسطے بھی مشکل پیدا کر دیتی ہے ہر بندہ مجبور ہو گیا وے سود لین تے خدا را سود نہ کھایا کرو نہ لیا کرو اللہ توبہ قبول نہیں جو کردا سودی بندے دی میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا وے جڑا بندہ سود لیندا وے یا سود کھاندا وے سب تو ہلکا نبی پاک نے فرمایا گناہ اے وے کہ اپنی سکی ماں نال زنا کر لوے خدا را آئندہ یاد رکھ لیا جے اگر تسی چاندے ہو کہ اپنی سکی ماں نال کوئی بدبخت بندہ نہیں چاندہ کہ اپنی سکی ماں نال زنا کر لوے اگر کوئی بندہ چاندہ ہے سود کھائیے تے ارتکاب کر لے تے ایک برابر وے اللہ میری توبہ میرے نبی نے فرمایا دو ایسے بندیاں دی اللہ توبہ قبول نہیں جو کردا پہلا جرا سود کھاندا وے دوسرا بندہ او جرا جدو ادھی رات نو فحش کم کردا وے موبائلاں تے گندیاں فلماں تے گندیاں گانے تے گندیاں جناب چیزاں دیکھ
ویکھ داوے اللہ اس بندے دے بھی جناب توبہ قابل قبول نہیں جو کردا خدا را مسلمانوں اللہ دی قسمیں کتھے کتھے روئیے میں تے کل ایک نوجوان ایسے نوجوان نو بھی نظر آیا منو ایسا نوجوان بھی یاد آیا جرا میرا دوست حافظ قرآن میں اللہ دی قسمیں فلمہ پڑھ پڑھ کے دیندا وے کتھے کتھے روے انسان اللہ دی قسمیں میں جدوں نو سمجھایا خدا را اللہ کول ڈر جا اس مالک کول ڈر جا اس مالک دے عذاب کولو ڈر جا تو حافظ قرآن میں کی ہویا دین تو دور ہو گیا میں لیکن لوگاں نو گندیاں فلماں پڑھ کے دینا وے خدا را اس مالک کول ڈر جا جدو انسان اس طرح دے پیدا ہو جان حافظ قرآن گندیاں فلماں پڑھ پڑھ کے دین تے لوگ نوجوان جناب انہا فحاشی تے اریانی دے اندر مبتلا ہو جان پھر اللہ دی قسمیں اللہ دی طرفوں عذاب آن دے جے کتے زندلے دی شکل دے اندر عذاب آن دینے کتے میرے محبوب نبی نے فرمائے قید سالیاں دی شکل دے اندر اللہ دی طرفوں عذاب آن دینے کتے جناب بارشاں نہیں تھے ہندیاں اللہ میری توبہ اللہ دی قسمیں نہیں سمجھے اے سال کسانہ کو پوچھ کے دیکھ لو انہا دنال کی حالت پیش آئیے میں تے گاؤں دے اندر جمعہ پڑھانا منو پوچھ کے دیکھ لو اللہ دی قسمیں کسانہ دنال کی معاملات پیش آئے نے کیوں نہ پیش آن جدو سی فحاشی تے اریانی تے جناب اندر مبتلا ہو گئے ہیں اللہ قید سالیاں پا دین داوے بارشاں نہیں جو برساندہ تسی بھی جان دے رمضان دے اندر بھی بارشاں نہیں ہویاں پتہ چلیا رمضان دے اندر بھی اسی اللہ نو ناراض کر دے رہے ہیں عام دن تے عام دن رہے نے رمضان دے اندر بھی اللہ نو یاد کر دے رہے ہیں کس وقت اس مالک نو خوش کرانگے اللہ دی قسمیں اسی تے مسجد دے آن تو کنی کترانے ہیں 5 منٹ مولوی صاحب اتے کی لگا دین مسجد دے صدر صاحب بھی اکھاں کڈن لگ بیندے نے نمازی ہر بندہ بھی متنفر ہو جاندہ وے او خدا را سونیا تیرا ایک ایک لمحہ ایتھے بیٹھنا اللہ ضائع نہیں کرے گا اللہ ہو سکتا تیرے میرے واسطے نجات دا ذریعہ بنا دوے اور یقین منو 2.5 گھنٹیاں دی فلم ہوندی ہے جمعہ کنے منٹاں دا ہوندا دسو اور بولو تو صحیح ہاں 1 گھنٹے دا اسی دے 1 گھنٹے دا پڑھانے ہاں تے کئی ماشاءاللہ اتنے مولویوں تو تانگ نے ادھے گھنٹے دا انہوں نے جمعہ کر لے ایک بات یاد رکھو ہر شعبے چے اچھے بڑے لوگ ہندے نے ایک سب کفار دی سازش ہے کہ علماء تو متنفر کیتا جا رہا ہے لوگ علماء اور مولویاں تو متنفر مطلب دین تو متنفر انسان دین تو دور ہو رہے نے ہر شعبے دے اندر کرپٹ انسان ہے جاؤ جیرا مردی شعبہ لب کے بہلو اور یار خدا را اللہ کل ڈرو اس مالک نو یاد کرو چھڑو انہا مولویاں نو صرف سدھے رسے دے آؤ چھڑو انہا وہابیاں بریلوی دیوبندیاں نو مسالک نو چھوڑو اللہ دے دین دی طرف چلو میں نہیں کہندہ تسی بڑے ماشاءاللہ آئے ہو اکثریت بریلوی بھی ہونگے دیوبندی بھی ہونگے اور میری عادت نہیں کسے دی دل اداری کرنا اور کسے دی پگڑی اچھالنا کسے مسلک دے بارے تبرہ بولنا میری الحمدللہ عادت نہیں ہے اور میرے ایک عادت ہے حق بات نو حق کہنا چاہے کوئی بڑا ہوئے چاہے کوئی چھوٹا ہوئے حق بات نو حق بات کہنا اور اپنی عادت نہیں کسے دے مسلک دے بارے بولنا اور الحمدللہ میں ایک بات ضرور کہاں گا ہاڑے کل یا قرآن ہے یا حدیث ہے اس علاوہ ہاڑے کل اور کوئی چیز ہے تو پھر ایمیں بھابیہ کل ڈر دے پھر ایمیں بھابیہ کل ڈر دے یار اسی نہیں کہندے کوئی بھابی ہوئے لیکن مسجد دے اندر آیا کرو مسجد نال پیار پاؤ مسجد نال محبت پاؤ حضرات میں کی بات کر رہے ہیں ساتھ 2 بندیاں دی توبہ اللہ قابل قبول ہے ایک پہلا بندہ جرا سود کھاندا ہے تے دوسرا بندہ کہہ رہا فحش کم کرنے والا بدکاری کرنے والا اللہ نے ناراض کرنے والا حالانکہ اس وقت میرے نبی نے فرمایا اللہ آسمان دے 7 دروازے کھول دین دینے
اللہ آسمان دے ستوں دروازے کھول کے اپنے بندے نو یاد کردے نے میرے بندے میں کو مانگ دا نا سنگ میں تینوں عطا کر دواں اللہ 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 دو افراد ایسے نے جنہ دی اللہ توبہ قابل قبول کر داوے اور اللہ انہاں دی سن لیندا وے فرمایا ایک مظلوم بندہ جدو اپنی زبان تو کوئی بھی بد دعا کر داوے اللہ آسمان دے ستوں دروازے کھول کے اس مظلوم دی بد دعا نو سن دے نے ایک مظلوم بندہ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد سارے بولو صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ نو یمن دی طرف گورنر بنا کے بھیجیا فرمایا اے ابو ذر میں تینوں ایک تلقین کر لگا وا جی جی یا رسول اللہ کی فرمایا کدی بھی مظلوم دی بد دعا نہ لئی کأنها تصعد الى السماء کأنها شرار فرمایا مظلوم دی بد دعا اس طرح آسمان دی طرف چڑھ دیے جی میں آسمان دی طرف کوئی شولہ چڑھ داوے ایک حدیث کے اندر آنداوے نبی پاک نے فرمایا فَإِنَّهَا لَيْسَ بَيْنَهَا وَبَيْنَ اللَّهِ حِجَاب فرمایا اس مظلوم اور اللہ دے درمیان کوئی پردہ نہیں ہوندا اللہ سارے پردے دور کر کے اپنے مظلوم دی بد دعا نو سن لیندا ہے اللہ مظلوم بندے واسطے بھی آسمان دے ستوں دروازے کھول دیندے ہیں مظلوم بہن بھی ہو سکتی ہے مظلوم پڑھا بھی ہو سکتا وے مظلوم بیٹی بھی ہو سکتی ہے مظلوم باپ بھی ہو سکتا وے مظلوم ماں بھی ہو سکتی ہے خدا را میں ایک بات لازمی کر کے جاواں گا یہ بات نوجوانوں ذہن نشین کر لو جنہ دے ماں باپ ہے نے خدا را انہاں نو تنگ نہ کریا کرو انہاں کول بد دعا نہ لیا کرو میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمائے کاش کہ میں محمد دی ماں ہندی میں نماز پڑھ رہا ہندا تے میری ماں منو آواز مار دی محمد میں نماز توڑ کے اپنی ماں دی گل سن لیندا اتنا پیار میرے نبی نو اللہ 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 کاش کہ تیری توجہ ذرا میری طرف رہے میں تینوں دساں ماں نال محبت کس طرح کرنی ہے ادھر حضرت حلیمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چند صحابہ نے 2000 قیدی اکٹھے کر گئے ایویں جناب انہاں دی لین بنائیے 2000 قیدی نے انہاں دے اندر حضرت حلیمہ بھی نے نال حضرت شیمہ بھی نے کون شیمہ جڑی میرے پیارے محبوب پیغمبر نو جھولا جلان والی کون شیمہ یعنی کہ اس طرح کہہ لو میری ماں میرے محبوب پیغمبر دی بہن اور میرے محبوب پیغمبر نو دودھ پلان والی حلیمہ ماں انہاں قیدیاں دے اندر شامل وے تے حضرت شیمہ فرما لگیاں حضرت حلیمہ فرما دیاں نے او صحابی رسول ذرا جاؤ محمد نو کہو تیری ماں آئی ہے سبحان اللہ جاؤ ذرا کہو تاڑی ماں آئی ہے صحابی رسول کہہ لگا جاہل جی عورت وے بے دین عورت وے ایک میں میرے نبی دی ماں ہو سکتی ہے میرے محبوب پیغمبر خیمے دے اندر آرام فرما رہے نے تشریف فرمانے صحابی رسول آیا کہہ لگا یا رسول اللہ ایک حلیمہ نامی عورت آئی ہے تو کہندی میں نبی محمد دی ماں نبی پاک جلدی دنال کھڑے ہو گئے فرمایا جاؤ جلدی دنال بلاؤ بلایا گیا تو میرے تیرے محبوب پیغمبر نے اپنی کالی کملی اتاری کالی کملی اتار کے نیچے بچھائی فرمایا اماں جان بیٹھ جاؤ میری پیاری ماں بیٹھ جاؤ میری پیاری ماں بیٹھ جاؤ اپنی بہنوں بھی بٹھایا اپنی ماں نو بھی بٹھایا جدو بٹھا دیتا نا ماں دی محبت دے اندر آ کے اللہ دی قسمیں 2000 قیدی نے میرے نبی نے فرمایا ساریاں نو رہا کر دو کنے قیدی نے فرمایا اے میری ماں حلیمہ دے قبیلے دے قیدی نے کنہ دے میری ماں حلیمہ دے قبیلے دے قیدی نے ماں دی محبت دے اندر آ کے 2000 قیدیاں نو رہا کر دیتا ہے اللہ دی قسم اے محبت دے کے او بھی رہا تے ہو گئے نے کہہ لگی اتنا پیارا محمد اتنا سونا محمد اتنا مٹھا محمد اسی تاڑا لڑ پھڑنا چڑھنے اسی تانو چھڑ کے نہیں جا سکتے 2000 لوگاں نے میرے نبی تے ہاتھ بیعت کی تھی سارے دے سارے مسلمان ہو گئے
یہ سب ماں دی محبت دا نتیجہ وے. اللہ دی قسم ماں نال پیار کریا کرو, ماں نال محبت کریا کرو. ماں بھی مظلوم ہو سکتی ہے. او کارے دے اندر سچی بات کرن لگا وا, ایک نو تے سس آپس دے اندر لڑیاں جدوں, اللہ میری توبہ, اللہ میری توبہ, اے نو نے جناب اپنے خامد نو آواز ماری, او میرے سرتاج تیری ماں نو مار چلیے, جلدی دے نال آ کے نو ذرا روکو تے صحیح. اے بیٹا بڑے جناب جذبے دے اندر, بڑے جوش و فروش دے اندر آیا, اے دا جناب خون جوش مارن لگ پیا. بڑے غصے دے اندر آ کے ماں کولو پوچھیا نہیں, گچھیا نہیں, بیوی دے کہن تے ماں نو تکا ماریا وے. ماں تندور دے اندر گر گئی ہے, ماں دا اے سارا پاسا سر گیا وے. پولیس آئیے, پولیس نے پوچھیا اما جان تسی اپنی FIR درج کراو. ماں کہہ لگی میں کی دی درج کراواں جی, اپنی بیٹے دی درج کراؤ, اپنی بہو دی درج کراؤ, ربڑ درج کراؤ, FIR درج کراؤ. ماں کہہ لگی جاؤ چلے جاؤ, انہاں دا کوئی قصور نہیں, میرا تے پیر پھسل گیا سی, میں تندور دے اندر گر گئی سا. اللہ دی قسم اج قیامت دا وقت قریب آ رہا وے, کیونکہ اج قیامت دی نشانیاں پوریاں ہو رہی نے. میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا سی جدوں لوگ اپنے ماں باپ نو ددکارن گے, ماں باپ ذلیل ہون گے, تے اپنے دوستاں دے اندر جناب عیاشیاں کرن گے, اپنے دوستاں دے اندر مدے اڑان گے. باپ 10 روپے تو ذلیل ہو جائے گا لیکن ماں باپ دی قدر نہیں کرن گے, اور جناب دوستاں نو بڑی تلقین تے بڑی ترجیح دین گے. میرے نبی نے فرمایا جدوں اے وقت آئے گا پھر قریب ہے کہ سرخ آندیاں آن لگ پین گیاں, سرخ آندیاں آن لگ پین گیاں. جاؤ ایک آندھی نہیں, اللہ دی قسم سینکڑوں آندیاں آ چکیاں نے تیرے میرے پاکستان دے اندر, جنیاں سرخ آندیاں نے, بڑیاں بڑیاں تیز تے ترار آندیاں آ چکیاں نے. ان کی دیکھنا چاہندے ہو اس مالک دی ذات نو, ہن کی دیکھنا چاہندے ہو؟ خدا را ہاتھ جوڑ کے کہنا نوجوانو, مظلوم ماں باپ دی بد دعا کدی نہ لے آجے. اللہ دی قسم ایسے لوگ بھی دیکھے نے. میں گھر پڑھان جانا سا, او دی ماں رو کے کہہ لگی, او دی ماں رو کے کہہ لگی قاری صاحب ذرا میرے بیٹے نو سمجھاؤ, اللہ دی قسم مینوں ماما بہناں دیاں گالیاں کردا وے. خدا را اللہ کول ڈر جاؤ, اس مالک کول ڈر جاؤ, اس مالک کول ڈر جاؤ. آخری بات سنو, میری بات مکمل. میرے تیرے محبوب پیغمبر جناب محمد, بولو بولو, تھکنا میں پہ اکنے تسی پہ, روچی بولو صلی اللہ. میرے نبی نے فرمایا جرا میرے تے جمعے دے دن کثرت نال درود پڑھ دے, میں محمد اس بندے دی سفارش کراں گا. چاہندے ہو نا سارے سفارش, بولو ہاں صلی اللہ. اللہ جتنے بھی بول رہے نے سارے اپنے نبی دی سفارش نصیب فرما. ایک صحابی رسول ہے, انہاں دا نام دہیا کلبی ہے صحابی رسول نے. میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا وے جرا ایمان دی حالت دے اندر مینوں دیکھ لوے او تے جہنم دی اگ حرام وے. یعنی کہ ایمان دی حالت دے اندر کنہاں نے ویکھیا ہے؟ صحابہ نے. تے اللہ نے او دے تے جہنم دی اگ فرمایا جرا مینوں دیکھن والے نو دیکھ لوے, اللہ او دے تے بھی جہنم نو اگ حرام کر دیتی ہے. یعنی کہ کسی صحابی نو ایمان دی حالت چ جن نے دیکھے ہے نا, اللہ نے او دے تے بھی جہنم دی اگ نو حرام کر دیتا ہے. تے اے جی دی میں گل سنا لگا ہے صحابی رسول نے, انہاں دا نام حضرت علقمہ رضی اللہ تعالی. اے بات یاد رکھو لوگو, چاہے کوئی ولی ہوئے, چاہے کوئی کتب ہوئے, چاہے کوئی صحابی ہوئے, اگر ماں دا نافرمان ہے اللہ انہوں بھی معاف کردا. اللہ میری توبہ, اللہ میری توبہ, اللہ میری توبہ. ہے صحابی رسول نے, انہاں دا نام حضرت علقمہ رضی اللہ تعالی عنہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول حضرت بلال آئے, فرمایا یا رسول اللہ ایک تاڑا صحابی حضرت علقمہ رضی اللہ تعالیٰ موت دا وقت قریب ہے, جان نہیں کر رہی, تکلیف اذیت ہو رہی ہے. فرمایا چلو بلال چلے گئے نے. فرمایا انہاں دی اماں جان نو بلاؤ. اماں جان نو بلایا گیا.
فرمایا اما جی اینو معاف کر دو، ہے تے تاڑا بیٹا وے، اینو معاف کر دو۔ اما جان کہہ لگیاں نہیں نہیں میں نہیں معاف کرنا، یا رسول اللہ نے منو دل ازاری بڑی کیتی ہے، بڑیاں تکلیفاں دیتیاں نے، اج میں کیویں نو معاف کراں؟ یا رسول اللہ اپنی بیوی نو ترجیح دیندا رہیا وے، اپنی اولاد نو ترجیح دیندا رہیا وے، اج میں کیویں معاف کراں؟ جدوں معافی دا نام لیندے ہو مینوں پچھلا وقت یاد آ جاندا وے۔ فرمایا نہیں معاف کرنا، جاؤ بلال جنگل دے اندر چلے جاؤ، جنگل دے اندر لکڑیاں اکٹھیاں کر کے لے آؤ۔ لکڑیاں اکٹھیاں کیتیاں گئیاں، اما جان پوچھ لگیاں یا رسول اللہ کی کرن لگے ہو؟ فرمایا بی بی اگر اپنے بیٹے نو معاف نہیں کرنا میں محمد نو دیکھیا نہیں جاندا، اس حالت دے اندر اگر تو معاف نہیں کرنا میں اگ جلا کے انو جلا دواں گا، انو راکھ کر دواں گا تاکہ دی جان نکل جائے۔ جدو ماں نے الفاظ سنے نے ماں دے پیراں تھلوں زمین نکل گئی۔ فرمایا رسول اللہ تسی گواہ ہو جاؤ میں ایدی ماں نے معاف کر دیتا وے۔ جدو معافی دے منہ چوں الفاظ نکلے نے اللہ نے اس وقت جان کھچ لئیے، ہے صحابی رسول نے، لیکن انہ دنال ایک افیت تاری ہوئی اللہ دی قسمیں پھر میں تو کس باغ دی مولیاں اس مالک نو ناراض بھی کرنے ہاں ہاں میرے نبی نے فرمائے ماں باپ دی رضا دی اندر اللہ دی رضا وے، ماں باپ دی ناراضگی دی اندر اللہ دی ناراضگی ہے۔ کتھے یاد آئے شیخ سعدی رحمت اللہ علیہ حقائق بیان فرمان دینے کہندے نے ایک بیٹی ایک جناب اللہ میری توبہ اللہ میری توبہ ایک نوجوان دی شادی ہوئی، جو نوجوان دی جدو شادی ہوئی اے دے گھر بیوی آئی، بیوی نے جناب پورا سامان جناب پورا کر سر تے چک لیا تے بیوی کہہ لگی میرے سرتاج اگر تسی چاندے ہو ہاڈا گھر آباد ہووے پھر اس ماں کل جان چھڑاؤ، اس ماں کل جدا ہو جاؤ اپنا کاربار سب کچھ علیحدہ کر لو۔ انہوں نے کہا جی ٹھیک ہے، اپنا کاربار سارا کچھ علیحدہ کر لیا، ماں نو تنہا چھوڑ دیتا، اکیلا چھوڑ دیتا وے۔ جدو ماں نو کلیاں چھڑیا نا اللہ میری توبہ بیوی نو پھر بھی صبر نہ ہویا، بیوی کہہ لگی اگر تو چاہنا تیرا کر آباد ہوئے، اگر تو چاہنا میں تیرا کر آباد ہوئے جا چلا جا پلیٹ لے جا چاکو تے چھڑی لے جا، اپنے ماں دے سینے چوں دل نکال کے لے کے آ، اپنے ماں دے کلیجے چوں جناب کلیجہ نکال کے لے کے آ، سینے دے اندر کلیجہ نکال کے لے کے آ۔ انہوں نے پلیٹ پکڑی جا رہا وے چلدا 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 ماں کو لگیا وے، ماں دا سینہ چاہ کر کے دل نکال کے پلیٹ دے اندر رکھیا وے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ فرماندے نے لے کے چلدا جا رہا ہے چلدا جا رہا ہے، اس طرح ٹھڈ لگا وے تے نیچے گریا وے، ماں دا دل بھی نیچے گر گیا تے بچہ بھی جدوں نیچے گریا، اے نوجوان جدوں نیچے گریا نا ماں دے دل چوں آواز آئی بسم اللہ میرے پتر نو کوئی چا سٹ تے نہیں لگ گئی، میرے پتر نو کوئی چوٹ تے نہیں لگ گئی، ماں دے دل چوں اے آوازاں نکلیاں نے۔ انہیں پھر دل رکھیا تو ماں دے کول چلا گیا وے، جدوں ماں دے کول بیوی دے کول چلا گیا بیوی نو جا کے کہندا ہے میری گھر والی اپنی ماں دا سینہ چاہ کر کے دل لے آیا ماں کلیجہ لے آیا ماں ہن تہاڈا گھر آباد ہو جائے گا۔ بیوی کہہ لگی تیری ماں نے ساری زندگی تیری پرورش کیتی ہے، تین پروان چڑھایا وے، آج تو اپنی ماں دا سکا نہیں ہے تے میرا کیویں سکا ہو سکنا وے؟ اللہ دی قسم اللہ دنیا دے ذلیل کر دیندا جے جڑا ماں باپ دا نا فرمان ہووے۔ میں قطن نہیں کہندا بیوی نال نفرت کرو، ماں نال محبت کرو، بیوی دی محبت اپنی جگہ، ماں باپ دی محبت اپنی جگہ، بیوی نو بیوی دی جگہ رکھو، ماں باپ نو ماں باپ دی جگہ رکھو، خدا را ماں باپ دی خدمت کریا کرو، ماں باپ دی خدمت کریا کرو۔ میرے نبی نے فرمایا مظلوم دی بد دعا اللہ آسمان دے ستوں دروازے کھول کے سن دینے، ہاں اے تے عام مظلوم دی بد دعا وے، جڑا مظلوم ماں باپ ہوے اللہ دی قسم او دی بد دعا اللہ آسمان دے ستوں دروازے کھول کے اس مظلوم دی بد دعا نو سن لیندے جو۔ دوسرا بندہ ہوے میرے نبی نے فرمائے مومن بندہ جڑا مومن بندہ ہوے او دی جدو روح نکلدی ہے اللہ دی قسم اللہ او دی روح نکال کے آسمان دے ستوں دروازے کھول دیں نے۔ مومن بندے دی روح جدو نکل دی ہے نا
میرے نبی نے فرمایا جڑے فرشتے روح کڈن آندے نے انہاں دے چہرے جڑے نے سورج تو بھی زیادہ چمک رہے ہوندے نے. سبحان اللہ. مومن بندے دی جڑے روح کڈن آندے فرشتے انہاں دے چہرے کس طرح ہوندے نے؟ چہرے تو بھی زیادہ چمک رہے دمک رہے ہوندے نے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. تے مومن بندے دی روح نبی پاک نے بلکہ اللہ دا قرآن کہندا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اللہ فرماندے نے اطمینان والی روح بڑے آرام نال نکلا، بڑے سکون نال نکلا، بڑی راحت نال نکلا. میرے نبی نے حدیث کا حوالہ دے کے سمجھایا، آپ نے مثال دے کے سمجھائی. فرمایا کسی برتن دے اتے مشک دے اتے پانی ہوئے تے او مشک دے اتے برتن دے اتے کوئی ٹکن ہوئے. فرمایا ٹکن نو اتار دو تے پانی نے انڈیل دو. فرمایا کس طرح آرام نال پانی نکل داوے. فرمایا مومن بندے دی بھی روح اس طرح نکل دیئے. تے جرا بدبخت بندہ وے ماں باپ دا نافرمان ہے، اللہ دا باغی ہے، میرے نبی دا نافرمان ہے. میرے نبی نے فرمایا او دے بندے دی روح اس طرح نکلے گی جدو آن گے فرشتے بھی انہاں دی بد شکلی ہوئے گی، بدبو ہوئے گی. آن گے فرشتے آن کے انہوں تھپر مارن گے، مکے مارن گے، ایدے نک منہ چو خون مگان گے. اللہ میری توبہ جدو خون مگان گے نا انہوں تکلیفاں تے عزیتاں دین گے. میرے نبی نے فرمایا اس بندے گناہگار بندے دی روح اس طرح نکل دیئے. آپ نے مثال دے کے سمجھائے. فرمایا جی میں کو مل مل دا کپڑا کانٹے دار چاری تے بعد دیتا جائے. فرمایا بعد دے اندر انہوں کھیچ لیا جاوے کہ میں لیرو جاندہ وے. فرمایا گناہگار بندے دی روح اس طرح نکل دیئے. اللہ میری توبہ تے جدو روح نکل دیئے گندے ٹاٹ تے گندے کپڑے دے اندر ڈال کے فرشتے آسمان دی طرف جاندے نے. آسمان دے ستوں دروازے بند کیتے جاندے نے، دتکار دیندے نے جاؤ لے جاؤ اسی آسمان دے اس بدبخت روح نو نہیں جان دینا. لے جو دی بڑی سمیل تے بڑی بدبو ہے اسی نہیں جان دینا. اتوں جناب سٹ دینے سے روح گندی روح نو نیچے سٹ دیندے نے. تے نیک بندے دی روح میرے نبی فرماندے نے ایویں قبر دے اندر رکھی جاندی ہے. تے نبی پاک نے فرمائے اللہ فرماندے نے نم کا نامت العروس، سو جا اس طرح سو جا جی میں پہلی رات دی دلہن سوندی ہے. سبحان اللہ. مومن بندے دی روح فرمایا اللہ سو جا اس طرح سو جا جی میں پہلی رات دی دلہن سوندی ہے. فرمایا او دے خامن تو بنا انہوں کوئی نہیں جگاندا، میں اللہ تو سوا تینوں کوئی نہیں جگاواں گا. سبحان اللہ. تو میں بات کر رہا سا مومن بندے دی روح کس طرح نکل دیئے. روح نکالن والے آسمان دے فرشتیاں دے چہرے سورج دی طرح چمک رہے ہونگے، دمک رہے ہونگے، اور او دی حد نکاح تک انہوں رحمت دے فرشتے نظر آ رہے ہونگے. اور میرے نبی نے فرمایا وے زمین تو لے کے آسمان تک آسمان دے رحمت دے فرشتے اس مومن بندے واسطے دعاواں کر رہے ہونگے. سبحان اللہ. اور پنجویں چیز میرے نبی نے فرمایا وے جدے دی روح نکالن لگن گے اللہ آسمان دے ستوں دروازے کھول دین گے. ایک ہی دی روح نکل رہی ہے یعنی کہ ہاڈی الحمدللہ جنہیں بھی آئے ہو سارے علی یار اسی سارے مومن اللہ دی رحمت دے نال. پکے سچے مومن بننا ہے کہ نہیں؟ اور بولو کہ صحیح بننا ہے انشاءاللہ. سارے بنو گے اللہ دی رحمت دے نال. تے پکے سچے مومن کدو بنیا جاندہ ہے جدو اللہ نو یاد کران گے، جدو اللہ دا ذکر کران گے، اس مالک نو یاد کران گے، اس مالک دا شکریہ ادا کران گے. اللہ دی قسمیں سے عید تے کنیاں رب دیاں نعمتاں کھادیاں اور کنی کو مرتبہ آگے شکریہ ادا کیا ہے. میرے نبی نے جدو کوئی تکلیف آندی پھر بھی مسلح تے نظر آتے. آپ نو کوئی آسانی راحت کوئی بھی نعمت ملدی پھر بھی میرے نبی مسلح تے نظر آندے. کوئی پریشانی آندی مالک نو یاد کر دے تے کوئی جناب اللہ نعمت عطا کر دے رب دا شکریہ ادا کر دے. اللہ تیرا شکر ہے، اللہ
تیرا شکر ہے. اور رب دا شکریہ ادا کس طرح ہوئے گا؟ اس مالک نو یاد کرو گے، نماز پڑھو گے، قرآن پڑھو گے. اے نہیں کہ رمضان گیا ہے بس گل بات گئی ختم. جس طرح کہ میں پہلے بتا چکے ہیں، آخری باتیں سنا انشاءاللہ بات مکمل. جس طرح پہلے بتا چکے ہیں کہ سنا ہے کہ رمضان آ رہا ہے، اب نمازیوں کا سلام آ رہا ہے. یہ صاحب نہیں ہونا چاہیے کہ پورا سال صوفی صاحب نے جناب چہرہ ہی نہیں اپنا دکھایا. انشاءاللہ عام دن چ بھی آنا. آؤ گے اللہ دی رحمت دے نال، وعدہ کر دے، ہاتھ کھڑا کر کے وعدہ کرو. اللہ اے جڑے ہاتھ کھڑا کر کے سارے کرو انشاءاللہ. اللہ جڑے ہاتھ کھڑا کر کے وعدہ کر دیں تیرے گھر نو آباد کران گے. اللہ تو انہاں دے گھراں نو آباد فرما. اللہ تو انہاں دے گھراں دے اندر رزق دیاں فروانیاں عطا فرما. اللہ بھرپور خوشیاں عطا فرما. میرے مالک تو تے دیکھ رہے ہیں میں جنہ نے ہاتھ کھڑے کیتے نے. اللہ تو انہاں تے راضی ہو جا. اللہ تو راضی ہو جا میرے مالک، ہڈے تے راضی ہو جا. وما علینا الا البلاغ المبین.